کہانی دا سرناواں اے اک پل دی جرأت۔ ایہہ جمیل احمد پال ہوراں دی کہانی اے، جیہڑی اوہناں دے پہلے کہانی پراگے واپسی دا سفر وچ پہلی کہانی دے طور تے چھاپی گئی سی۔ سرکاری کالونی اجے پوری طرح نہیں سی بنی، جتھے اسیں اج توں بڑا چر پہلاں رہندے ہوندے ساں۔ میں اودوں 6 دا نہیں تاں 7 سالاں دا ہوواں گا۔ کچی وچ تے پڑھدا ساں۔ کالونی کیوں جے پوری طرح نہیں سی بنی، ایس لئی 10-12 گھر ای آباد ہون گے۔ پوری کالونی وچ چوہاں پاسے سریے، اٹاں، روڑے تے ریت دے ڈھیر سن، جتھے میں تے میرے نال دے سکولوں فارغ ہو کے باقی ویلا گزاردے۔ ریت وچ پیر رکھ کے اتے گلی گلی ریت پا کے دبا دیندے، فیر احتیاط نال پیر باہر کڈھ لیندے۔ گھر تیار ہو جاندا۔ کدی کدی ریت دے گولے بنا کے اک دوجے نوں ماردے۔ گھر پہنچن توں پہلاں کپڑے تاں جھاڑ لیندے، پر سر دے والاں وچ چنگی بھلی ریت پے گئی ہوندی۔ ایسے ریت دی مقدار دے لحاظ نال گھروں کٹ پھنڈ وی ہو جاندی۔ جے ریت اکا تھوڑی ہوندی تاں ایویں ای بخشے جاندے۔ ذرا ودھ ہوندی تے اک دو گلاں نال خلاصی ہو جاندی۔ جے ہور بہتی ہوندی تاں تپے ترول نال دھوڑ وی جھاڑ دتی جاندی۔ اسیں ایسے ریت دے ٹیلے اتے شاعری وی کردے، جیہڑی ایس قسم دی ہوندی: فلانے دی بچی، دال دال کچی، ہانڈی وچ پکی، ہانڈی وچ مسالا، منہ تیرا کالا۔ بچی کچی دی تھاں موقع موجب بچہ کچا وی آکھیا جا سکدا سی۔ ساڈے کھیڈن نال ریت خراب ہوندی۔ ٹھیکیدار یا اوہدے مزدور سانوں ریت وچ کھیڈن توں ڈکدے سن، پر اسیں اوہناں دے سامنے کھیڈدے ای کدوں ساں؟ جدوں وی اوہ نظر پیندے، اسیں کھسک جاندے۔ کدی کدی باجی زبیدہ وی اوتھے آ کھلوندے یا ساڈے نال رل پیندے۔ جدوں پہلے دن آ کے کھلو گئے تے اسیں بچے کجھ شرمائے، پر اوسے دن ای باجی زبیدہ نال ساڈی بے تکلفی ہو گئی۔ جدوں اوہناں درختاں دے پتیاں نال گھر سجاون دا طریقہ دسیا، اوس توں بعد تاں اوہ اک لازمی شریک بن گئے۔ علاقہ اینا بارونق نہیں سی، صرف اسیں بچے ای ہوندے ساں۔ باجی بے تکلف باہر آ جاندے تے کھیڈدے یا کھڈاندے۔ روز روز دا ایہہ کھیڈ جاری سی کہ اک دن اساں اکھ مارنی وی سکھ لئی۔ یاد نہیں کہ کون سکھ کے آیا تے اوہنے سانوں وی سکھائی یا شاید اسیں سکولوں سکھی۔ بس اینا یاد اے کہ اسیں اک دوجے نوں اکھاں پئے ماردے ساں، سانوں ایس دے مطلب دا اکا کوئی پتہ نہیں سی۔ کڑیاں نے پہلاں تاں ہا ہائے کیتا، فیر اوہ وی شامل ہو گئیاں۔ میں جی اک ہمجولی نوں اکھ ماری تے دبیا دبیا ہاسا سنیا۔ میں حیران ہو کے کھبے پاسے نظر کیتی تے میری روح فنا ہو گئی۔ میرے اللہ! باجی زبیدہ کس ویلے آ کے کھلو گئے سن تے اوہناں مینوں اکھ ماردیاں وی ویکھ لیا سی۔ باجی زبیدہ کھڑکھڑا کے ہسے، ہیں اوئے، ایہہ کی؟ میں سر نوں دوواں گوڈیاں وچ دے لیا۔ باجی ہوراں ہتھ ودھا کے ٹھوڈی توں پھڑ کے میرا سر اچا کیتا، بول نا۔ ہا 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 ہا۔ اوہ فیر کھڑکھڑا کے ہسے تے نال ای مینوں اکھ مار دتی۔ میرا سر فیر لتاں وچ ٹر گیا۔ فیر تے باجی نے میری ایہو چھیڑ بنا لئی۔ میں ریت وچ گھر بناندا ہوندا، اوہ بے آواز ٹردے میرے کول آ جاندے تے جد وی میں ویکھدا، مینوں اکھ ماردے۔ میں شرما جاندا۔ کدی باجی نوں دوروں آندیاں ویکھدا تے نس بھج جاندا۔ کدی اونجے ای اکھ کھا کے شرما کے سر سٹ لیندا۔ باجی اپنی امی نال ساڈے گھر آندے، مینوں امی دے سامنے اکھ ماردے، ساڈیاں امیاں ہسدیاں، باجی وی ہسدے تے میں شرما جاندا۔ اوس دن ماما جی آئے، کلھے نہیں، نال ٹوکرا امباں دا وی، موٹے موٹے لنگڑے امب۔ امب پانی وچ بھیوں دتے گئے، پر میں اک چوپ ای لیا۔ جدوں سارے کھان بیٹھے تاں امی نے چار امب تھالی وچ رکھ کے مینوں آکھیا، جا، زبیدہ دی ماں نوں دے آ۔ میں اوں آں کیتی، پر امی نے اکھاں کڈھیاں، مینوں جانا ای پیا۔ ڈردا ای گیا، کدھرے باجی نہ ہووے تے اکھ مارے۔ بڑی احتیاط نال میں باجی زبیدہ دے گھر دا بوہا کھول کے اندر جھات پائی۔ اندر ویہڑے وچ کوئی وی نہیں سی۔ میں سدھا کمرے وچ گیا۔ باجی زبیدہ دے امی بیٹھے سن۔ خالہ جی، ایہہ امب امی نے دتے نیں۔ کون آیا جے؟ ماما؟ اچھا۔ خالی تھالی لے کے میں کمرے وچوں باہر نکلیا ای ساں کہ پتہ نہیں کس پاسیوں آ کے باجی زبیدہ نے میرا ہتھ پھڑ لیا۔ "دس اوئے، آیا ایں نا قابو؟" باجی نے مینوں اکھ ماری۔ پتہ نہیں میرے وچ اینی جرأت کتھوں آ گئی۔ میں وی جواب وچ اوہنوں اکھ مار دتی تے ہتھ چھڑا کے تیز دوڑدا باہر نکل آیا۔ باجی دا پھلاں وانگ کھڑیا ہاسا دیر تک میرا پچھا کردا رہیا۔